خوشیاں دے اظہارے آج مل کے مارو نعرے کرو خوشیاں دے اظہارے آج مل کے مارو نعرے کرو خوشیاں دے اظہارے خوشبو ہے در کے رارے آیا حسن نے ہماری رنگ لاوے تو سجیو توانے بچے جیون پیر کاظم شاہ دے تمام مولا قبول فرمائے قاسم شاہ دے درجات بلند ہو علی حسین مولا صحت دے جس کے حلال زیادہ ہوئے پتر تک کہیں بھی جمے خوشی ہوندی کہ ایک کائنات دے امیر دا پترے غازی رنگ لاوے لوگ آدھے پہ مبارک سلام کرنے واسطے بڑا رش ہے قطارہ لگی ہوئی ہیں بس گھر تو باہر جناب سلیمان آئے کہ جیسے بے لوگ نوے پیان دے نا وہ پہلے ایویں اپنا چہرہ کھلنے واسطے آتے سلیمان سنے مولا دے گھر میں چلا جب ہاں ہاں اللہ نے مہربانی کی تھی علی واللہ پتر دیتا ہے جہاں دست صحیح کیجا سونا ہے کیسے شکلن کیویں علی دا بچلا جناب سلیمان نے کیا دساوا اے ناز دے وچ آکھے جس دم ہے کھولی دا سونیا پلکا یوسف بھی شرماوے نہیں اندے حسن دیا تک جھلکا غازی رنگ لاوے پھر سنا بھائی پلکا یوسف بھی شرماوے اندے حسن دیا تک جھلکا وے ناز دے وچ آکے جس دم ہے کھولی دا سونیا پلکا یوسف بھی شرماوے اندے حسن دیا تک جھلکا پیغمبر مرسل سارے پیغمبر مرسل سارے بن کے اس دے حبدارے بن کے اس دے حبدارے جند کر دے پہ دیدارے او حسن نے غازی رنگ لاوے تو سجیو تھوڑے بچڑے نہیں مت غازی رنگ لاوے اور ملا تو جو آدھے ساڑھے جائے ساڑھے جائے جنہ تم جمے تو پلیت تیرے جاون والی پلیت تیری دائی پلیت جے تن ہاتھ لایا ہے جے چھری تیرا نارا کٹیا ہے چھری پلیت یعنی سارے پلیت تم جتھا جمے اتھو مٹی پٹائی ویندی ہے جتھا ہے جمل دو عالم دی گردن جھکائی ویندی تو جو آدھے ساڑھے جائے شیر پڑھتا پہنا میں آدھ دیکھ رہا ہو رہا دے امید رکھتا زمین تے نہ ویسی مل پیسو چکنیال بیگ نہ ہوتا ذاکر غربت میں میرے سامنے یاد ہے ساڑھے جائے جتھے تو جمے مٹی پٹائی ویندی جتھے اے آمن دو عالم دی گردن جھکائی ویندی تو جو آدھے ساڑھے جائے کچھ شرم تکا رہے تو اپنی خلقت گلہ دی